ان اللہ سمیع علیم، بے شک پکی گل نے اللہ تبارک و تعالی سمیع علیم، اللہ سمیع یادا ساڈی سندا نہیں، انہاں دی مڑیندا نہیں، اللہ دا ان اللہ سمیع، اللہ ہی ہے جڑا ساریاں دیاں سنن والا ہے، اللہ ہی ساریاں دیاں سنن والا ہے۔ دے ہودرے نے ویندا نماز پڑھدا ہے، رکوع چ جس ویلے سر چیندا تک آکھدا ہے، جی ذرا اچا آکھو کیا دیو، سمع اللہ لمن حمدا، اے بات باہر نکل کے آدھا اللہ مینڈی سندا نہیں، انہاں دی مڑیندا نہیں، تا انہاں دے دروازیاں تے ویندا پیا، او ظالماں ہن تا مسیت وچ رکوع وچوں سر چاہے آپ اقرار کر کے آئے آدھے سمع اللہ، سن گتی اللہ نے لمن حمدا، اس دی جس نے اللہ دی حمد تعریف کیتی ہے، سناواں کیتیاں نے، اللہ نے اس دی سن گتی ہے، فرمایا ان اللہ سمیع علیم، ساریاں دے اقوال نو سنن والا صرف اچا اچا اللہ تو سوا کوئی اور ہستی، نہ پیغمبر نہ پیر نہ ولی نہ غوث نہ کتب نہ ابدال نہ اتار، نہ کوئی نہ ما فوق الاسباب، کوئی کسے دیاں سنن والا نہیں، ساریاں دیاں سنن والا کلا، ذرا اچا اچا علیم، ساریاں دے دلاں دے حالاں نو جانن والا بھی صرف کلا۔